سبحان اللہ سبحان اللہ۔ غوث اعظم تو لے کے حضرت غلام غوث تک، سلطان ہاتھی وان دے پیر تک، اے سارے غوث اعظم پاک دے وڈے پتر دی اولاد۔ سبحان اللہ غوث اعظم تو بعد انہاں دے وڈے بیٹے ان سیف الدین عبد الوہاب، انہاں تو بعد انہاں دے بیٹے شیخ صفی الدین عبد السلام، انہاں تو بعد انہاں دے بیٹے ابو العباس سید احمد، انہاں تو بعد انہاں دے بیٹے سید مسعود احمد، مڑ اگے انہاں دے بیٹے اگو آ گئے جناب حضرت نور الدین علی، پھر شاہ میر آ گئے، شمس الدین محمد آ گئے، پھر انہاں دے بیٹے حضرت محمد غوث بندگی اچا لے آ گئے، پھر انہاں اے ویکھو نا اے سلسلہ ہی گھر وچ پیا چلدا۔ سبحان اللہ۔ انہاں تو بعد انہاں دے بیٹے مخدوم عبد القادر الثانی آ گئے، انہاں تو بعد انہاں دے پوترے آ گئے غوث والا پیر، انہاں تو بعد انہاں دے بیٹے آ گئے عبد القادر الثالث آ گئے، انہاں دے بعد انہاں دے بیٹے آ گئے عبد الوہاب، انہاں تو بعد انہاں دے بیٹے آ گئے زین العابدین، زین العابدین تو بعد آیا انہاں دا چھوٹا بھرا عبد الرزاق جنوں شاہ چراغ لاہوری آدے۔ واہ واہ۔ اچھا انہاں تو بعد کون آیا؟ انہاں دا وڈا پتر مصطفیٰ، اس تو بعد کون آیا؟ انہاں دا نکا پتر محمود، انہاں تو بعد کون آیا؟ انہاں دا بھتریجا مصطفیٰ دا پتر تے محمود دا بھتریجا مجتبیٰ، ہکو گھر آندا پیا۔ انہاں تو بعد کون آیا؟ حضرت محمود مجتبیٰ جے سن انہاں دے جناب پتریر ونج کے لگ دیان حضرت سید حیدر بخش گیلانی۔ انہاں تو بعد کون آیا جناب اللہ؟ انہاں دے پتریر بھی ہاں تے انہاں دے ہم زلف بھی ہاں، کون ہاں؟ سید غلام غوث، تے غلام غوث کے دا مرشد سلطان ہاتھی وان۔ سبحان اللہ سبحان اللہ۔ سلطان صاحب رحمت اللہ علیہ نے خدا دی طلب ہوئی تے حضرت غوث اعظم پاک نال بڑی محبت رکھ دیاں، جنگلاں وچ پھرن غوث اعظم پاک دی محبت سرشار 12 سال مجاہدے کیتے، حضور غوث پاک دی زیارت ہوئی۔ سبحان اللہ۔ تے پہلاں تے ڈے پہ تے آکھن لگے تیرا طالب ہاں تے مینوں اپنے دامن وچ جا دیو، فرمان لگے تو میرا ہے تے جیڑا میرا ہوئے وہ سلطان ہوندا۔ واہ واہ سبحان اللہ۔ سگے دربار میراں شو چخاہی قرب ربانی، کہ بر شیراں شرف دار سگے درگاہ جیلانی۔ سلطان آکھے لگے بیعت کر لو، فرمان لگے روحانی فیض ہے لیکن بیعت واسطے ظاہری مرشد دا ہونا ضروری ہے۔ ضروری ہے بے شک۔ تو میں یہ چونکہ نسبت 10 بدس چلی، تو میں میرا بچہ ہے کہ تے راوی دے کڈھے تے بیٹھا تے جاؤ دی بیعت اختیار کر۔ انہاں آکھیا جناب میں تو پتہ کوئی نہیں، میں راوی دے کڈھے تے بیٹھے، انہاں دی صورت بھی وکھائی انہیں۔ اے دلی چ ٹرے تے ٹردے ٹردے 7 گھراں ون اپڑے تے دریا دے کڈھے تے 7 گھراں شاہ رے، اتھے ویکھے انہیں ایک بزرگ بیٹھا ہے مجلس لا کے، شکل ویکھے ان تے سیان گئے، ایو میرا مرشد ہے۔ مڑ آ کے انہیں غوث اعظم پاک فرمایا کہ جیڑا مرشد ہے نا تیرا او تینوں صد کے مرید کرے، یہ انہیں نشانی دسی ہے۔ پچھا ہٹے، جس نے پچھا ہٹے تھے شاہ غلام غوث صد ماریا، اس آکے اوے امان اللہ او تیری نعمت ساڈے کول آئی تے کیوں کانڈ ولائی جانا ڈٹھے۔ اللہ اللہ سبحان اللہ سبحان اللہ۔ اے غوث اعظم پاک دا فیض ہے، ہر جگہ دے اتے تے اہل بیت دا فیض ہے۔ لہذا اللہ تعالیٰ جہاں سانو نسبتاں عطا فرمائیں، ایو جیاں نسبتاں میرے بھائیو میں بھی جہان پھری بیٹھا، ایو جے نسبت تے ایو جے شرف کسے نو عام حاصل نہیں۔ بے شک سبحان اللہ۔ ساڈے کمزوری یہ وے کہ خدا سانو وین محنتوں ہر شے چ دتی، واہ واہ سبحان اللہ۔ ہن اساں اودی قدر نہیں سے پہ کریں، قدر کریا کسے جاتے اپڑیا، قدر کوئی نہیں ہو سکے۔ وہ آدھر میں کوئی بندہ کھوتے چ رہندا اونوں جنگل وچ لا لدھا، اس جا کے کھوتے دے گل وچ پایا، ساڈی گل ہوئی ہے ہو سکے۔ پیر اس سینے دے وچ ایک شے رکھی ہے، شے بڑی ڈوگھی آ، شے بڑی قیمتی آ۔ واہ واہ۔ تسی ویکھو نا بابا فرید فرماندے بندہ جنے چولا پا لوے چمڑے دا، نہ پاٹن والا نہ ایڈی جلدی ختم ہونا، تے لوہے دی جُتی پا کے ٹر پوے طلب مولا دے وچ، تے مڑ اونوں اسم ذات لب جاوے، الفاظ لب جاوے، نفی اثبات لبے، اس ویلے جس لے جُتی گھس ونجے لوہے دی تے او کپڑے جڑے ہن او
پاٹ جاویں جڑے ہیں چمڑے دے تے مڑ بھی آکھے کہ سستا سودا لبیا واہ واہ سبحان اللہ جنہاں نو قدر آ نا اے غوث باوا لگ ملتان چون پیدا ہوئے ایتے بکھر لیکن خدا طلبی واسطے ٹورے کتوں بکھر تو ٹر دے اے پاکستان ملک کراس کیتا پیدل افغانستان کراس ونج ملک عراق حضرت شیخ شہاب الدین عمر سور وردی دے مرید آج کل دے سفر نہ آندی میں آج کل ہوندے جہازاں تے بندہ بیٹھا تے 5 گھنٹے نو 8 گھنٹے نو پہنچ گیا اس لے سفر ہوندے ہیں پیدل یا جانوراں دے اوتے بندے کریندیاں راہ دھاڑاں پوندیاں نہ اگلیاں نو پتہ نہ پیچھے نو قزاق پوندیاں ڈاکو پوندیاں مار گھتیندیاں چند درہم واسطے سونے واسطے بدیاں دی ہڈیاں رول ویندیاں لیکن او نکلیاں خدا واسطے جان تلی تے رکھ اتنے پینڈے مارے نے انہاں نو قدر سان اے چیزاں لبیاں سستی سان اے سودا لب گیا سستا اس واسطے ساڈے کول قدر کوئی نہیں گل ایو نے جیڑا کچھ تواڈے سینے وچ ہے نا ایو کچھ ولیاں نے کمایا ہے کہ انہاں نو اللہ تعالی نے ولایت تے مراتب دے درجے دیتے تواڈے تو کوئی وکھری گل انہاں کول کوئی نہ میرے دادا جس لے بیعت ہوئے تے مرشد ذکر سمجھایا تے فرمان لگے حافظ مائی اجنا کی کہ تین کوئی وکری شاید دسی مو آج سارے مریداں نو ایو دسے نا پکا کے کوئی نہیں سنے دا انجے سمجھ لیا تے گھر واگی انہاں کے سونا میں ہوں اوسا تدو جدو پک گیا خیال ہوندہ جیسے ہر شہلو کنڈ کر دیتی کہ نیس در ہما عالم با اتفاق امروز جز آستانہ ہی تو مقصدی و مل جائے مر لوں دے وچوں ذکر جاری ہو گیا اندر ہو تے باہر ہو وطباہو کتوں لبھیوے ہو میرے بھائیو اے جرا فقیران دا رستہ نے نا اے صراط مستقیم اس تو ود ہور کوئی نہیں صراط مستقیم اور اے اسی ہر نماز دے وچ بھی اپنے رب دے حکم دے نال اس دا اعادہ کرنا اے چیز حاصل ہوئی کہ جیڑا انہاں دے نال تعلق قائم کریندا ہے وہ حقیقت دے وچ اللہ رب العزت دے پسندیدہ گروہ دے وچ شامل ہیں آج فتنیاں دے دور ہیں نمے فتنے جنم لیندے پن اپنے آپ نو فتنیاں تو محفوظ رکھن واسطے اپنیاں نسبتاں قائم رکھ بیعت دا سب تو وڈا اے فائدہ وے کہ ایک بندے نو ظاہری طور تے بھی نسبت رسول حاصل ہوندی ہے اور دوسرا بندے دا ایمان مضبوط ہو جاتا سبحان اللہ باقی